جی السلام علیکم، کی حال ہے جناب سب دوستاں دا؟ امید کرنا تسی بالکل ٹھیک ہوو گے اور میں وی اللہ دے فضل و کرم نال بالکل ٹھیک ٹھاک ہاں۔ اور اج اک ہور نواں ویڈیو لے کے جناب تہاڈی خدمت وچ حاضر ہویا۔ دوستو، اج the video ہے کہ ایتھے سویڈن وچ ہسپتال وچ ساڈے نال، ظاہر ہے غیر ملکی آں اسی، تے رویہ سلوک کیسا او کردے نیں، تے اوہدے بارے جناب اج ویڈیو اج دا سپیشل۔ اور میں اکثر کی ہے ویڈیو دے وچ کہ اگر کسے نوں اچھا لگدا ہے ویڈیو ویکھو، ورنہ اپنا ٹائم بالکل ضائع نہ کرو۔ تے یوسف صاحب میرے نال نیں اور چھیڑا چھاڑی کردے نیں پئے بالکل۔ اور میں شیئر کیتا سی، اللہ نے سانوں دھی رانی دتی ہے۔ اور یقین کرو، ہاسپٹل دا وی تہاڈے نال شیئر کرنے آں کہ ساڈے نال کیسا سلوک کیتا نیں۔ ظاہر ہے اسی غیر ملکی آں تے بندے نوں ایہہ ہی ہوندا نا کہ کس طرح دا سلوک ہے۔ تے میں جناب تہانوں سٹیپ بائی سٹیپ دسنا کہ ایتھے ہاسپٹل دے وچ جیہڑا نظام سسٹم ہے نا، چاہے کوئی غریب ہے، چاہے کوئی امیر ہے، چاہے کوئی غیر ملکی ہے، چاہے کوئی سویڈش ہے، جو وی ہے، سب دے واسطے برابر ہے۔ اور ایتھے ڈاکٹر، پاکستان تے جائی دا نا خود جناب میری، تسی جاندے ہو۔ یوسف صاحب، کیہڑے کم لگ پئے ہو؟ بجری نہ شروع کر دتی کھانی فیر۔ ہاں جی، چل اس طرح چلیے، اگے چلیے۔ مینوں پتہ توں اپنی سیاست تے آ جا۔ ایتھے جناب میری جیہڑا حساب کتاب ہے نا، او تقریباً ڈاکٹراں دا، تہانوں جناب ڈاکٹر خود رابطہ کردے نیں، خود او تہانوں ڈھونڈدے نیں کہ کتھے ہو۔ اگر او تہانوں اپوائنٹمنٹ دیندے نیں، اگر تسی اس تے نہیں آندے، تہانوں جرمانہ ہوندا ہے۔ ایہہ چیزاں بہت ضروری نیں۔ جی دوستو، میں گل کر رہیا سی کہ ساڈے نال ایتھے سلوک کس طرح کردے نیں۔ تے ایتھے جناب اوہی تہانوں دسیا نا، بالکل فرق نہیں کردے کسے بندے وچ وی۔ اور باقی جیہڑا ایتھے دا نظام سسٹم ہے، ہاسپٹل بہت ہی زبردست ہے۔ ہر ایریے چ جیہڑا ایریا تہاڈے نزدیک ہوندا ہے، اوتھے مثلاً او تہانوں او کہندے نیں چوز کر لو جتھے دل جے۔ تے ایہہ وی جناب کارولنسکا سولنا بہت زبردست ہاسپٹل ہے اور باقاعدہ ایہہ تہانوں نظر آ رہیا بلڈنگ دے سامنے، اتے ہیلی کاپٹر وی، ایمبولینس ہیلی کاپٹر ہے، او آندا ہے، لیندا ہے ایتھے۔ تے بہت ہی زبردست نظام سسٹم ہے اور اتنا صاف ستھرا ہے کہ میں دس نہیں سکدا تہانوں۔ تے دوسرے نمبر تے ہر بندے نوں جناب علیحدہ انہاں نے دتیا ہویا ہے باقاعدہ روم۔ اور ڈاکٹر دا جیہڑا سسٹم حساب ہے نا ایتھے، یقین کرو میں دس نہیں سکدا کہ پاکستان اور ایتھے دے جیہڑے ڈاکٹر سسٹم ہے نا، خاص کر جس وقت بچہ پیندا ہوندا ہے، زمین آسمان دا فرق ہوندا ہے۔ اور اوہدی وجہ ہے کہ انہاں دے دل وچ لالچ نہیں ہوندا۔ اک منٹ جی جانا۔ او یوسف صاحب، ہاں، میں او یوسف صاحب ول وی نظر ہے تھوڑی جی، او میں کہیا کدھرے سجے کھبے نہ ہو جے۔ انہاں دے دل وچ لالچ نہیں ہوندا۔ پاکستان وچ پتہ کی ہوندا ہے؟ ہو سکدا ہے کوئی ہون ہاسپٹل جتھے نہ ہوندا ہووے، جس ویلے اس طرح دی کوئی وی خوشی ہوندی ہے یا بندہ اپنے دل نال یار دیندا ہے کسے نوں صدقہ خیرات یا جنہوں لگدے نیں۔ اوتھے ایہہ ہوندا ہے، ہاسپٹل وچ تسی جاندے ہو، بچہ ہوندا ہے یا کوئی تہانوں نرس آ کے جناب آکھے گی، "لو جی، میں تہاڈے ایہہ وی کر رہی ہاں، میں تہاڈا خیال رکھ رہی ہاں، میری ڈیوٹی اس ویلے تائیں جے تے میں ٹر جانا جے۔" تے فیر ٹھیک ہے یار، اگر کوئی غریب ہے، بندہ آکھدا کہ نال دا چلو اینوں داں دے سک، جو کوئی وی توفیق ہویا۔ بہرحال، اک دل وچ لالچ لے کے مینوں آندا ہے، ایہہ کرنا، او تھوڑا جیہا عجیب جیہا ہوندا ہے۔ ایتھے ہن نرساں وی نیں، ڈاکٹر وی نیں، قسم خدا دی، اگر تسی کسے نوں کہو وی نا کہ ایہہ توں لے لے میرے کولوں تے ایہہ انج توں، او آکھن گے نا، سانوں تنخواہ ملدی ہے۔ اور پاکستان وچ وی سیم جناب میری، سانوں تنخواہ ملدی ہے، ہر بندے نوں تنخواہ ملدی، چاہے کوئی وی ہے۔ او یوسف صاحب، او جناب ٹر گئے نیں۔ سوری جناب، یوسف صاحب جیہڑے نیں، او نہیں تھوڑا ویڈیو مینوں نا ترتیب نال بنان دے رہے۔ بہرحال کوئی نہیں، خیر ہی ہے، تہاڈے نال جیہڑیاں مین گلاں نیں او انشاءاللہ میں شیئر کر دینا۔ ایہہ میرا صرف اور صرف ویڈیو بنان دا مقصد آ اے کہ اگر تسی یار اک کنٹری چوں دوسری کنٹری، ظاہر اے کوئی پاکستان توں اے، کوئی سٹوڈنٹ اے، کوئی دوسرے ملک توں اے، اوہ اگے موو ہوندا اے، اوہنوں پتہ ہونا چاہیدا اے کہ ہاسپٹل دا کی حساب اے، ساڈے بچہ ہوندا اے، اوہدی کی ترتیب اے۔ کیونکہ اگر تہاڈے کولے I D card نہیں اے سویڈن the, personal number, تے تہانوں جناب میری پے کرنے پیندے نیں پیسے، 5 توں 6 ہزار یورو، مے بی 7000۔ کیونکہ اک سٹوڈنٹ نال ایہہ واقعہ ہویا سی کہ اوہ 6 مہینے دے سیمسٹر تے آیا سی تے اوہنوں اوہ پے کرنے پئے ہے۔ اور اس توں بعد اگر، ہاں، ایہہ نہیں کہ اوہنے اوہ پے کیتے نیں تے اوہ اتنے پیسے، ظاہر اے کافی بھاری رقم بن جاندی۔ اوہنے جناب پے کرنے سی، کل نوں جس ویلے اوہنوں پرسنل نمبر ملنا سی، I D card Sweden دا، اوہ پیسے سویڈن والیاں اوہنوں واپس دینے سی۔ اور ایہہ میں واقعہ اس بندے دا سنا رہیا جیہڑا مینوں ملیا سی۔ میں کسے دی سنی سنائی کدے گل نہیں کیتی، کیونکہ اکثر بندے آکھدے نیں، "او جی بھائی جی، اونجے کی لگے نیں آکھن، یہ تے وہ۔" کیونکہ میں اکثر واقعہ یا کوئی وی چیز ہوندی اے، اوہ سامنے جیہڑی گزری ہوندی اے، اوہنوں بیان کرنا۔ تے باقی ہاسپٹل وچ جناب میری تہانوں نظام دسنے آں۔ ایہہ ڈاکٹر نیں، یقین کرو فرشتے نیں، حقیقت وچ میں دساں، کیونکہ دوسری دفعہ ساڈا ایہناں نال واسطہ پیا اے۔ اور قسم خدا دی، ہاسپٹل دا نظام تے بہت ہی صاف ستھرا تے کوئی میں کہنا گنجائش ہی نہیں نا رہ جاندی ایہناں دے کہن دی کہ یار اس طرح دا ہووے دا، یہ وہ۔ تے باقی رہیا ساڈے نال تعاون کس طرح، قسم خدا دی ڈاکٹر آ کے باقاعدہ جناب پہلاں تہانوں اک روم دیندے نیں، اوہدے وچ تہاڈا ناں، پتہ، ہر چیز ویکھدے نیں، وا تسی ہو، صحیح اے۔ اس توں بعد باقاعدہ جناب میری تہانوں جیہڑا ڈاکٹر ہوندا اے، لیڈی، دوسرے پنج ست ڈاکٹر چیک اپ واسطے، اوہ پچھدے نیں گلاں باتاں، تہانوں ٹرانسلیٹر دیندے نیں تہاڈے ملک دا، اور بالکل فری، کوئی اک پیسہ نہیں تہاڈے کول لیندے۔ اور اس توں اگے جس ویلے جناب میری تسی روم تک وی جانا اے، قسم خدا دی وڈا ڈاکٹر خود دروازے کھولدا گیا اے اور بیڈ تے تہانوں نال جناب میری لے کے، اور میں قسمے اوہدے منہ ولوں ویکھدا رہ گیا۔ میں کہیا، ماریو یار، ساڈیاں ملکاں چ اک جس ویلے وڈا ڈاکٹر ہوندا اے، ٹھیک اے، اوہ اپنا علاج کردا اے، یہ وہ، پر ہلے بیڈ تے بڑے دور دی گل اے۔ اوہ تے اوتھے ہوندے نیں، اوہ عام باہر ملازم، اوہناں نوں آکھدے نیں، "لو جی، ایہہ ہن فارغ ہو گئے نیں تے ایہناں نوں باہر لے کے جاؤ منجی تے"، یہ تے وہ۔ تے اوہ اس طرح دا حساب کتاب، "یوسف، نہ نہ کر، آ جا۔" تے میں قسم خدا دی صرف ریکارڈ نہیں کر سکیا اوہ سین کہ جس ویلے ڈاکٹر اگوں دروازے کھول رہیا سی اور میں اوہدے منہ ول ویکھ رہیا سی۔ میں کہیا، یار ویکھو نا، ایہہ وی تے لوک ہین نیں نا، تنخواہ لے رہے نیں اور کسے بندے دے ذہن چ اینا سارا لالچ نہیں گیا کہ ایہناں نوں اسی لے کے جا رہے ہاں تے بعد وچ آکھاں دے پیسے دیوو۔ اور دوسرے نمبر تے کمرہ جیہڑا دتا نیں، میں اوہدا وی تہانوں ویو چیک کرا دینا۔ بہت پیارا کمرہ سی، زبردست، صاف ستھرا۔ اور تسی ویکھ رہے ہو سارا نظام سجے کھبے، بالکل بہترین کمرہ اے۔ اور باتھ روم تک سارا جناب میری نہان دا، دھون دا، تولیے تک ہر چیز رکھی گئی اندر، اور کسے شے دی کمی نہیں۔ اور بچے دے پیمپر تک کے، بچے دے کپڑے، بچے دے لوشن اور کوئی گفٹ پیک ہوندے نیں اوہ، اور باقاعدہ جناب میری جس ویلے تہاڈے بیبی ہوندا اے، باقاعدہ اوہ لے کے ٹرے چ آندے نیں تہاڈے واسطے۔ کوئی جناب میری جوس جیہڑا تہانوں پسند اے، اوہ آکھ سکدے ہو۔ اور اگر تسی، اک ہور میں تہانوں گل دساں، اگر مثلاً تسی رہندے ہو نا، مثال طور میاں بیوی، بیوی تہاڈی دا ٹوٹلی ہر چیز فری اے، ٹوٹلی کھان پین ہر شے۔ کیونکہ میرے نال دوسری دفعہ واقعہ گزر چکیا اے، کیونکہ اکثر لوک ہوندے نیں، اوہ بہہ کے نا اونجے کمنٹس لکھ سکدے نیں، یار، ایہہ نہیں، انج نہیں، اوہ نہیں۔ او یوسف، یوسف نہیں، یوسف، یوسف۔ اور ہاں، اگر تسی رہندے ہو نال، 350 کرون تہاڈا پر نائٹ ہونا اے، جیہڑا رات دا رہنا اے تسی۔ اگر تسی دن نوں رہندے ہو تے اوہ کونی۔ اور میری مجبوری بنی سی کہ مینوں یوسف واسطے ایمرجنسی واپس آونا پیا، کیونکہ بہت رو رہیا سی۔ اور مینوں واپس، اور ویکھو، میں اگلا سٹیپ تہانوں جیہڑا دسنا چاہ رہیا۔ اوہناں باقاعدہ جناب اک پاکستان دی لڑکی سی، اوہ ایہہ نہیں، ٹرانسلیٹر نہیں ہے، ٹرانسلیٹر اک وکھری جگہ تے، اوہ ہر جگہ لبھ جاندا ٹرانسلیٹر۔ اوہناں باقاعدہ اک لڑکی ہائر کیتی، بلائی، اوہناں آکھیا ایہہ جا رہیا ہے گھر، بچہ ہے دوسرا، اور تسی جناب میری ایہدے کولے رہنا ہے۔ ایہہ جتنا چر ایتھے ہاسپٹل ہے، ایہدی خاطر، ایہدی تے جیہڑا وی کوئی کھان پین یہ وہ، اوہ تسی جناب میری لے کے آونا ہے، بچے دی دیکھ بھال تسی کرنی ہے۔ یار میں کہنا ایہو جیہاں سہولتاں، اور اوہ وی اوہدے ذہن وچ وی ایہہ نہیں سی کہ اوہ لالچ یا کوئی مٹھیائی دا ڈبہ دینا اوہنوں یا کوئی 50 یورو دینے نیں، نہیں، نہیں، اوہ وی اپنی تنخواہ تے سی۔ اور ایہہ ہی سسٹم، مینوں حیرانگی ہوندی کس ویلے پاکستان وچ یار ہر بندہ اپنی تنخواہ تے، ٹھیک ہے، اپنی خوشی نال اک غریب بندہ کوئی کم کردا ہے پیا ہاسپٹل وچ، کوئی صفائی والا یہ وہ، اوہنوں دیندے ہو تسی، یا کوئی اونج غریب ہے اوہنوں دیندے ہو۔ ایہہ جس ویلے ایہو جیہا کم ہوندا ہے، ساڈا مریض ہوندا ہے نا، میں اکثر ویکھیا، ایہہ نہیں، تسی کدھرے عام وی جاندے ہو نا، اوہ جناب آکھن گے، ایہہ ہن اسی ایہہ تہاڈے ڈاکٹر نوں بلا کے لیاون لگے آں تے اوہ ٹیکا لاندے نیں، اسی بڑا خیال رکھنے آں پئے ایہناں دا۔ ایہہ ذہن وچ کی ہوندا ہے کہ مینوں کوئی دین گے۔ کیوں اس طرح؟ ہن ایئرپورٹ دی مثال لے لوو، لاہور ایئرپورٹ تے لوو، خیری میری ہٹے کٹے ہوندے نیں۔ تسی ریڑھی لے کے جا رہے ہو سامان والی، اوہ آکھن گے، "او بھائی جی پچھے ہو جاؤ، پچھے ہو جاؤ۔" تہانوں بے عزت کر دین گے، "او بھائی جی دو نا، 500، 1000 دو نا مینوں، اودھر دا دوو کوئی نوٹ ہے جے کہ نہ۔" ایہہ گل کرن دا صرف میرا مقصد ہے، اوہ کوئی لولھے لنگے نہیں ہین۔ اوہ دیہاڑی لا کے، جیہڑا اک مزدور عام مستریاں نال دیہاڑی لا سکدا ہے نا، تے اوہناں نوں وی کوئی فرق نہیں پیندا شان وچ۔ اوہ ہلے ہوندے نیں انج موٹا نا مال لے کے تے اپنے جناب جیباں چ پان۔ غلط گل ہے، بالکل غلط۔ ہاں، اوتھے اگر کوئی صفائی کرن والا ہے، کوئی ٹوائلٹ صاف کرن والا ہے، اگر تسی اس سائیڈ تے جاندے ہو، اوہنوں ویکھدے ہو، آپ تسی دوو، جیہڑا کوئی حقدار ہے، جیہڑا کوئی ہے نا۔ میں یقین کرو، اس دفعہ میرے نال اک دوست وی سی اور اک میں بالکل، میرے خیال وچ میرے نال کوئی سال دو چھوٹا ہووے دا۔ میں کہیا، یار گل سن، اسی باہر جا کے پتہ ہے کنی کنی مزدوری کرنے آں، تے میں کہیا، توں ایتھے ہن بکسا گڈی چ رکھن لگے آ۔ یوسف، نہیں، بکسا گڈی چ رکھن لگے آ، توں کہندا میں رکھنا۔ میں کہیا نہ، میں کہیا رکھ سکنے آں۔ میں کہیا توں جا کے نا، اللہ نے تینوں ہتھ پیر دتے نیں۔ یوسف، نہیں، یوسف۔ میں کہیا اللہ نے تینوں ہتھ پیر دتے نیں، توں مزدوری نہیں کردا؟ آ بھائی جی میں کرنا، یہ وہ۔ تے ویکھو، اسی لوک نا ایہناں چیزاں نوں جھٹلا دینے آں۔ قسم خدا دی، اوتھے عرباں چ تسی ویکھو نا، اوہ وچارے بیوی بچے پچھاں نیں، پاکستان نیں، اوہ کتنیاں تکلیفاں جھیل کے نا جا کے کمان گئے نیں۔ تے جے انج اسی وی جا کے ایئرپورٹاں تے یا ایہو جیہی جگہ تے ٹر جائیے، سانوں وی دیہاڑ دا 5-5 ہزار، 10-10 ہزار بنا لیاویے تے آکھیے، یار، ایہہ موج دی ڈیوٹی ایہناں کول کرنا پیندا، بکسا باسا کری تے۔ یوسف، اوتھے جا، اوہ پھل لے لے، اوہ جا لے لے، لے لے جا۔ تے خیر، ایہہ چیزاں ہوندیاں نیں جیہڑیاں میرے دل وچ جیہڑی کوئی آندی ہے نا، میں کہنا کہ تہاڈے نال میں شیئر کراں۔ اور ہمیشہ حق سچ دا ساتھ دوو، کیونکہ ایہہ چیزاں جیہڑیاں نیں نہیں اچھیاں ہوندیاں۔ اور باقی جناب میری تہاڈا کھانا صبح the hospital وچ، دوپہر دا، شام دا بالکل فری ہے۔ اگر تسی نال ہو، بندہ جیہڑا نال ہے، میں مثلاً نال ہاں، اگر رہنا، مینوں اوہدے پیسے دینے پین گے۔ ہاں جی، گھر والیاں تہاڈیاں دا بالکل فری ہے۔ اور ایہہ چیزاں صرف اور صرف میں محنت کر کے دس رہیا کہ تہاڈے اگر آمدے ہو پاکستان، سٹوڈنٹ ہو، یورپ توں ہو، یار، ایہناں چیزاں دا پتہ ہونا چاہیدا۔ ایتھے ڈاکٹر تہانوں ڈھونڈ کے سمجھو تہاڈے تائیں پہنچدے نیں۔ ہاں جی، یوسف، نہیں، نہیں، یوسف۔ کی آکھنا میرے کیمرے نوں؟ ہاں، یوسف صاحب جناب میری کیمرے نوں نہیں کھلون دے رہے۔ اور ایہہ چیزاں جناب میری کوئی میرا دل کردا ہے شیئر کرن تے، جیہڑیاں مینوں اچھیاں لگدیاں نیں۔ اور ایتھے the system, حساب اور ایہہ بہت زیادہ جیہڑا مینوں اچھا لگیا۔ تے باقی جیہڑا ناں اللہ دے فضل و کرم نال اسی سلیکٹ کر رہے ہاں اور ناں رکھیا ہے زینب، اسلامی ناں ہے اور ماشاءاللہ بڑا پسند آیا مینوں۔ اور میں ویڈیو چ حوالہ دتا سی اور مینوں اک کمنٹس وچ آیا سی ایہہ وی، اور اسی وی ایہہ ڈیسائیڈ کیتا کہ ایہہ اچھا ناں ہے۔ تے باقی جناب میری بہت زبردست ہاسپٹل دا نظام سی، سسٹم سی، بڑی خوشی ہوئی ہے۔ گئے آں، ڈاکٹراں دا رویہ ویکھیا ہے، کوئی جناب میری پائی پیسہ نہیں تہاڈے کول لیا، اور سٹاف جیہڑا ہے بہت اچھا ہے، ٹوٹلی سارا سٹاف جناب میری بہت اچھا ہے تہاڈا۔ اور باقی تقریباً ایہہ تفصیل سی ساری۔ چلو یار، ایہہ ویڈیو بنان دا مقصد ایہہ ہوندا ہے، کسے نوں پتہ لگ جاندا ہے کہ اسی اگاں جانا ہے، سو پلان ہوندا ہے، کس طرح دا حساب کتاب ہے۔ اتھے I D card ہونا بہت ضروری ہے، اور I D card اس ویلے ملدا ہے جدوں تہاڈے سویڈن دے پیپر چینج ہوندے نیں، تے فیر تہانوں جناب میری تقریباً ہاسپٹل وچ سارا کھاتہ فری ہوندا ہے۔ ہاں جی، تے باقی تہاڈے نال تقریباً میرے خیال وچ کوئی گل رہ نہیں گئی ہے۔ اور تسی ایتھے ہاسپٹل وچ گئے ہوندے ہو تے تہانوں یقین کرو، ایہہ نہیں پتہ لگنا جیکن تسی پتہ نہیں کسے یار VIP hospital وچ گئے ہو۔ اس طرح دا نظام، لفٹاں لگیاں نیں، 10-12 منزلی جناب میری اوہ ہاسپٹل ہے، اور اک جگہ توں دوسری جگہ تے جاندیاں تہانوں پتہ نہیں کنا ٹائم لگے۔ تے اوہ وی تہانوں ویڈیو چ تسی ویکھیا ہونا ہے، بہت پیارا علاقہ ہے اور ہر طرف بلڈنگاں اور نظام اس طرح کہ بندہ آکھدا، یا میرے مالک، ویکھو ایہہ وی لوک تے ہے نہیں نیں نا یار، جیہڑے بغیر لالچ توں، بغیر اس طرح چیزاں توں جناب میری ہیلپ کردے نیں۔ اور اوہ اگے یوسف والی ویڈیو تہاڈے نال شیئر کیتی ہے کہ ساڈے یار قصائی ہوندے نیں بیٹھے میڈیکل سٹور تے، تسی پرچی لیندے ہو، اک غریب بندہ ہے، دوائی لیندے ہو تے تہانوں پرچی اوہ دینا نہیں گوارا کردے، نہیں جی کمپیوٹر خراب ہے۔ دوائی 800 دی ہے۔ ہن اک غریب بندہ 1000 دی دیہاڑی یا 800 دی لا کے آندا ہے، اگوں اوہنوں دو تن واری دوائی لینی پے جے اور گھر the circuit کس طرح چلدا ہے؟ بہت یار نظام خراب ہے اور ساڈے پاکستان جیہا ملک کدھرے وی نہیں۔ اگر ایہہ نظام ٹھیک ہو جائے، یقین کرو جیہڑی موج تے رونق پاکستان وچ ہے، اوہ دنیا دے کسے حصے چ نہیں ہے۔ صرف اور صرف پرابلم ہے کہ نظام جیہڑا اوہ خراب ہے۔ تے باقی انشاءاللہ جناب میری بہت جلد، چوہدری صاحب آ گئے ہو؟ تیرا دا لگا رہیا نا پچھے۔ باقی انشاءاللہ جناب بہت جلد نواں ویڈیو لے کے تہاڈے نال شیئر کراں گے، اور دعاواں چ یاد رکھیو۔ کوئی غلطی کوتاہی ہو گئی ہوئی تے اوہدی معذرت، تے اپنا خیال رکھو، خوش رہو، خوش رہن دیو۔ بڑی چھوٹی جیہی زندگی ہے۔ تے اوکے جناب، اللہ سوہنے دے حوالے۔